أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اوندی کو ایک اکیلڑی جان نصیب اوندا دشمن سارا جہان نصیب پر سچی گل تے مٹھی پر سچی گل تے مٹھی زبان نصیب تائیوں سارے جہان اتے چھا گیا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ درود پاک دی آواز نہیں آئی سارے پڑھ لو پیار نال پڑھ لو جمعہ دا دینے اللہ پاک سیدھا درود پاک اپنے محبوب تک مدینے پہنچا دیں گے سارے پڑھو اور رحمت نازل ہو جائے گی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے میرا سونا اللہ اپنے پیارے پیغمبر تے کروڑا رحمتہ نازل فرمائے
دوستو بزرگوں، اے جامعہ مسجد حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ جس اندر اج پہلا خطبہ جمعہ افتتاحی خطبہ جمعہ دعا فرماؤ اللہ اس مسجد نو قیامت تک آباد فرمائے، اللہ رہندی دنیا تک اللہ اینو شاد آباد رکھے، اور جنہ اللہ تیرے ایس کارنوں اللہ جگہ تے ساری ویسی اللہ تہاڈی ہے نا، اللہ اسی بھی تہاڈے ہی ہاں، سارا جہان ہی تہاڈا ہے، تسی ہر شے دے مالک ہو، پر جنہاں نو تسی عارضی طور تے ایویں 4 دن اے کھیل تماشے واسطے 4 دن نہ ایویں آکھیا بھی 4 دن تسی آکھو بھی ساڈی، جنہاں نو تسی 4 دن اختیار دیتا ہے نا، اللہ جنہاں نے اس تہاڈے دتے اختیار دے وچوں ہی جگہ دے دیتی ہے تہاڈے گھر نو تہاڈے نام تے تہاڈے اللہ مسجد واسطے، اللہ اونا دے گھر اونا دیاں کوٹھیاں جنت چ بنا دے، اور جنہاں ایتھے 1 روپے بھی خرچ کیتا ہے نا، دعا فرماؤ اللہ اونا دا دتیا ہویا 1 روپے بھی اللہ قبول فرما لے، گل بننی ہے قبولیت نال، جے 1 روپے بھی قبول ہو گیا نا، سمجھیا جے گل بن جائے گی، بڑی توجہ نال بڑے دھیان نال اللہ دے رسول دی گل سننی، جیڑی سونی پاک اور مقدس ہستی دا میں تذکرہ کرنا چاہنا، جنہ دا نام سونے پیارے پیغمبر دا نام ہے محمد، بولو بولو درود پاک جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ پاک نے اپنے محبوب نو اینا سونا اخلاق عطا فرمایا کہ اللہ نے قرآن چے بھی آکھے ہیں میرے محبوب پیغمبر جے میں تانوں گرم طبیعت والا بنا دیندا، جے تسی سخت لہجے والے ہوندے نا، کوئی بھی بندہ تہاڈے لاگے نہ آندا، اے جنیاں بھی لہراں بہراں تہاڈے سجے کھبے منے تہاڈے جان نثار تہاڈے وفادار تابعدار جننے بھی ہیں نا، اے تہاڈے اخلاق دی وجہ تو لوگ تہاڈے قریب آ رہے ہیں، دعا فرماؤ اللہ سانوں بھی اچھا اخلاق نصیب فرما دے، اور ساڈے معاشرے جنہ اخلاق صرف انہوں سمجھیا جاندہ ہے جڑا بندہ منہ دا مٹھا ہوئے، انج بندہ پاویں جو مرضی تکبر کیتی جائے غرور کیتی جائے، اسی اللہ جیندہ او دی زبان بڑی مٹھی ہے، بس منہ دا بڑا مٹھا ہے، منہ دا مٹھا ہونا ہی اچھا اخلاق نہیں، بلکہ اپنے آپ اندر عاجزی لے آنی، انکساری لے آنی، اپنے آپنوں اللہ عزتاں دے وے لیڈر بنا دے، اللہ مرتبے دے دے، تامی اپنے آپنوں نا، تامی اپنے آپنوں نیویاں سمجھنا، ایندہ نہ ہی اچھا اخلاق، ویکھ اللہ دے پاک پیغمبر جناب محمد نبی علیہ السلام دے یار، اسلام دے کفر دا پہلا مار گئے، اسلام دے کفر دی پہلی ٹکرے، اللہ دے پاک پیغمبر جناب محمد، درود پاک دی آواز نہیں آئی، سارے پڑھ لو پیار نال پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم، آپ سرکار دے یار کہن لگے سونیاں بدر دے میدان چے جانے، ساڑھے کول سواریاں تھوڑیاں نے، اساں کفر دے نال ٹکر لینی ہے، اسی چاہنے جننے ہے گیا کٹھے بدر دے میدان چے پہنچیے،
کیونکہ سواریاں تھوڑیاں نے میرے پاک محمد درود پاک دی آواز آ جائے سارے پڑھ لو پیار نال جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے میرے یارو ایویں کرو نا ایک سواری تے دو دو بندے بہ جاؤ ایک سواری تے جے سواریاں تھوڑیاں نے ایویں گزارا کر لو دو دو بہ جاؤ تین تین بہ جاؤ صدقے جاواں جڑی سواری تے میرے پاک محمد نے بہنائیں صلی اللہ علیہ وسلم ایسا سواری تے حضرت علی المرتضیٰ جنہ دے نام تو اے مسجد بنائی گئی ہے حضرت علی بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ شیر خدا علی المرتضیٰ جنہ دے نام تے اللہ دا گھر بنایا گیا ہے نا اس نال اے سوار ہون لگے نے ایک حضرت ابو لبابہ کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ اے سوار نے آپ فرماندے نے میرے صحابیوں ایویں کرو دو بندے سواری تے بہن گے تیسرا بندہ اگوں مہار پھڑے گا دو سواری تے بہن گے تیسرا مہار پھڑے گا شیر خدا دیاں اکھاں چے پانی آ گئے کہن لگے سونیاں ایک کیویں ہو سکتا ہے اسی تانوں آکھیے مہار پھڑو ایک کیویں ہو سکتا ہے تسی اللہ دے نبیوں تسی ساڈے نبیوں ساڈے پیروں ساڈے رہبر تے رہنما جے ساڈے لیڈروں ایک کیویں ہو سکتا ہے نا اسی تانوں کہیے مہاراں پھڑو آپ فرمان لگے میرے صحابیوں نہ تے میں تواڈے نالوں میں طاقت چے کمزوراں تے نہ میں ایک کہنا کہ مینوں نیکیاں دی لوڑ نہیں لہذا جویں میں انسان ہاں ایویں تسی انسان ہو جویں میں تھک جانا ایویں تسی بھی تھک جاندے ہو لہذا تسی بھی مہاراں پھڑو گے میں بھی مہاراں پھڑاں گا آئی سونا اخلاق اللہ پاک نے دوواں جہاناں دا امام بنایا ہے اللہ پاک نے سارے جہان دا سردار بنا دیتا ہے نا لیکن میرے پاک محمد سواری دیاں مہاراں پھڑی جاندے نے سواری دیاں مہاراں پھڑن لی تیار نے اوے پائی پھرو دے رہن والے اپنے اندروں تکبر نو مارنا بھی اچھا خلاق اپنے اندروں نا غرور مارنا بھی اچھا خلاق اپنے آپ نو مسلمان دے نالوں اپنے آپ نو حقیر جاننا اچھا خلاق مسلمان نو حقیر نہ جانیا کر بلکہ اپنے آپ نالوں چنگا سمجھیا کر اللہ دے پاک پیغمبر جناب محمد درود پاک دی آواز نہیں آئی ایک دفعہ سارے پڑھ لو پیار نال جناب محمد صلی اللہ علیہ وسلم ویکھ میرے پاک محمد دا خلاق مدینہ شہرنا اللہ سونیاں اے جنہیں آئے بیٹھے نے مدینہ وکھا دیں ایک باراں تسی پیار نال آمین کہہ دیوں جنہیں چھیدی جانا ہے پیار نالی آمین کہہ دیوں بابا جی آندے نے مکے تے مدینے دی کیا بات نرالی ہے کہہ دیو سبحان اللہ مکے تے مدینے دی کیا بات نرالی ہے جتھے ٹر دریا لوگو کون ننداوا
वालिए जिथे टुरदा रहा लोगो कौन नंदा वालिए हरमैन चले जाओ ओए कन्नी अखी वेखाओ हरमैन चले जाओ ओए कन्नी सुनो अखी वेखाओ की मीनारां विचों गूंजदी ए मीनारां विचों गूंजदी ए जो आज़ान बिलाली कह दियो सुभान अल्लाह मीनारां विचों गूंजदी ए जो आज़ान बिलाली सिद्दीक फारूक निराले ने सिद्दीक फारूक निराले ने ओते फुल खुशबू वाले ने उन्हां फुल्लां विच सुताए उन्हां फुल्लां विच सुताए ओ सोने बाग दा मालिए उन्हां फुल्लां विच सुताए ओ सोने बाग दा मालिए मक्के ते मदीने दी क्या बात निराली अल्लाह सोने जिन्हें आए ने मक्का भी वखा दे मदीना भी उच्ची आमीन कह दियो बाहर वाले भी थोड़ा जे आमीन जला खो हो सकता अल्लाह किसे दी आमीन ही कबूल फरमा लैन सारियां दा ही बेड़ा पार हो जाए आप अपनी मस्जिद दे अंदर तशरीफ फरमा सन आओ फरमान लगे आईना मुआज आईना मुआज आईना मुआज ओए प्यारा मुआज बिन जबल किथे ना हजरत मुआज बिन जबल खड़े होए आओ फरमान लगे होए मुआज अपने करे जाना अपना समान फल यमन चला जा दीन दा दाई बन के यमन चला जा मुबल्लग बन के चला जाना हजरत मुआज वापस आए ना अपने घरों समान फड़िया ते बूढ़ी अम्मी जान ने वेख्या मेरा बेटा मुआज अपना समान फड़न लग पे मां दी बेटा मुआज ओए किथे चले ओए पुत्र मुआज किथे चले हजरत मुआज कह लगे ना नी मेरी प्यारी अम्मी जान नबी पाक दा हुक्म है मैं यमन चलिया दीन दा दाई बन के अम्मी जान कह लगियां ओए बेटा मुआज आ वेखे ना हाथ मेरे काम नहीं पै कर दे ओए बेटा मुआज मेरे पैर भी काम नहीं कर दे ओए पुत्र मुआज मेरिया लत्तां भी नहीं काम कर दियां ओए बेटा मुआज तू यमन टुर पे मैनू धुप्पियों छावें कौन लियाएगा तू यमन टुर पे ओए बेटा मैनू खाना कौन खिलाएगा जा जा के नबी पाक नू मेरा सलाम कह हजरत मुआज दी अम्मी जान कह लगियां ओए बेटा मुआज जा जा के नबी पाक नो जाके मेरा सलाम कह नाले कह सोने मेरी अम्मी आंदी है मैं बीमार हूं किसे होर नु यमन कल दियो हजरत मुआज आए ना आके मेरे पाक मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आके हजरत मुआद नबी पाक नू कहन लगे ना आंदे सोने मेरी अम्मी जी बीमार है ते मेरी अम्मी तुहानू सलाम पई आंदी नाले आंदी है सोने यमन किसे होर नू कल दियो यमन किसे होर नू कह दियो मेरे पाक मुहम्मद दियां अखां च पानी आ गए आ फरमान लगे ओए मुआज
اوے معاذ بن جبل، اوے میرے پیارے معاذ، اوے معاذ تو سمجھی کھڑا ہے کہ تینوں میں یمن کلن ڈیا، اوے معاذ سن لے مینوں اللہ دی قسم تینوں میں نہیں آکھیا، اوے معاذ تینوں میں نہیں آکھیا، اے جبریل کھڑا ہی میرے کول، جبریل آکھی جاندہ سونیا اللہ پاک ستمے آسمان تے حضرت معاذ دا نام لئی جاندے نے۔ اوے معاذ تو سمجھیا کہ میں تینوں یمن کلن لگا، اے میرے کول جبریل کھڑا ہے، جبریل آکھی جاندے اللہ ستمے آسمان تے اللہ معاذ معاذ ہی آکھی جاندے۔ اوے بھائی پھرو دے رہن والے ہوں انہاں لوکاں دی شان دے کیا کہنے، اور جنہاں دا تذکرہ سنے اللہ دی زبان تے ہوندا ہوئے گا۔ آج تھے کسے دا رابطہ نا ایم پی اے نال ہو جائے، کسے دا رابطہ ایم این اے نال ہو جائے، اللہ دی قسمیہ ترتیوں دا پار نہیں چک دی، جے کسے دا بیلی تھانے دار بن جائے، راجان دیاں غریبانوں بندہ موڑے مار لگ بیندہ، کیوں میرا رابطہ تھانے دار نال، تے جے کسے بندے دانا اوے پرے جے ڈیرے تے بیٹھے آن کوئی ایم این اے نہ لے دے، فلانا میرا ورکر، فلانا میرا یار، اللہ جاندے وہ انہا پھول جاندے کہ آج میرا نام ایم این اے صاحب نے بندیاں جے بیٹھے ہیں میرا نام لے، ان دی ترتی نہیں پائی پھر وہ دی زمین چک دی، انہاں دی شان دے کیا کہنے، اوہ جنہ دانا سونا اللہ ستمے آسمان تے فرشتیاں جے پیا لیندے، اونا دی شان تے ساڑھے بابا جی نے موتی پرو دیتے آندھے نے قدرت الہی دے، اوے قدرت الہی دے انداز بھی عجیب بنے، اوے قدرت الہی دے انداز بھی عجیب بنے، کنے اچھے ویک کھونا لوکاں دے نصیب نے، اوہ جنہ لئی آیا، اوہ جنہ لئی آیا پیغام ساڑھے اللہ دام، کنہ اچھا شان تے مقام ساڑھے اللہ دام، اوہ پہاڑاں دے زمین ہوتے انہیں کلے ٹھوک دیتے اے تھما باجوے کھوکی میں آسمان روک دیتے نے، اوہ کیویں پیا چل دائی اے نظام ساڑھے اللہ دام، کنہ اچھا شان تے مقام ساڑھے اللہ دام، اوہ ویکھو آسمان والے دے صدا کوئی عیب نہیں، کوئی چیز اللہ دیاں اے نظران تو غیب نہیں، لنگر خانہ کھلا ہویا عام ساڑھے اللہ دام، کنہ اچھا شان تے مقام ساڑھے اللہ دام۔ حضرت معاذ نہ دوڑ لا دیتی نا اپنے گھر والے پیر کالا کالا کر کے حالے گھر دا دروازہ کھولے آئی، نالے کہن لگے نی امی مبارکاں، نی امی مبارکاں، نی میری سونی ماں جان امی مبارکاں، تے ماں جی نے سمجھیا نا نبی علیہ السلام نے کسے ہور نو کہہ دیتا ہونے، ماں کہن لگی بیٹا ایک بارا جو کہہ لے آئی بار بار آکھی جانائیں مبارکاں مبارکاں، بیٹا معاذ خیر تے ہے بھی، حضرت معاذ کہن لگے نا نی میری امی جان آج تیرے پتر معاذ دانا ستمے آسمان تے اللہ دی زبان جے آگے،
अज तेरे पुत्र दा नाम अल्लाह दी जुबान च, अल्लाह दी जुबान च। ओए भाई फिरो दे रहने वाले हो, इर्दा गिरद तो आने वाले हो, जिस टाइम बेटे दी कोई भी अजमत वाली शान वाली मां गल सुनदी है ते मां नूं चा चाड़ी जांदा है। अल्लाह जानदा बाप नूं चा चाड़ी जांदा है। ये अल्लाह ने हस्तियां ही ऐसियां बनाइयां ने, ये ना सड़नगे ना बलनगे। जिन्नी अल्लाह पुत्र नूं अल्लाह तरक्की देवेगा, मां बाप उन्ना ही राजी होवेगा। अल्लाह ने हस्तियां ही ऐसियां बनाइयां, इंज करके मां ने खुशी नाल ही झटका लिया। हाय मेरे पुत्र दाना, हाय मेरे पुत्र दाना अल्लाह दी जुबान च, हाय मेरे पुत्र दाना अल्लाह दी जुबान च। हजरत मुआज दी अम्मी जान ने इंज करके खुशी नाल ही झटका मारिया। अल्लाह ने हजरत मुआज दी अम्मी दे सारे जोड़ ही खोल दिते ने। हजरत मुआज दी अम्मी जान दे अल्लाह पाक ने सारे जोड़ ही खोल दिते। अंज करके मां जी ठीक हो गई ना। हजरत मुआज अपना समान फड़िया ना, समान फड़ के मेरे सोने नबी को ले आए। आ फरमान लगे हुण जो मैं दसन लगा, आ फरमान लगे मुआज सवारी ते बैना। ओए मेरा मुआज सवारी ते बैन। हजरत मुआज बिन जबल सवारी ते बह गए ना। ओए सोनिया वेख मेरे पाक मुहम्मद दा अखलाक। मेरे सरकार ने अपने मुरीद नूं सवारी ते बिठा के आप मुहारा फल लईयां ने। अपने मुरीद नूं सवारी ते ओ कित्थों इंज दियां मिसालां लभोगे। अल्लाह जानदा इत्थे तां जिवें जिवें किसे कोलों पैसा आंदा है, ओहदा आंदा है, उवें उवें उहदी आकड़ वादी जांदी, गुरूर वादा जांदा है। बाद बंदे ते 4 टके आ जान ते माड़े नाल सलाम लेना भी गवारा नहीं करदे। 4 रुपये आ जान, ओहदा मिल जाए, अल्लाह पाक किसी ओहदा उस ओहदे देने वाला कौन है? बोलो हाँ भला। ऐ 4 दिन दी आरजी जिंदगी इज्जतां दौलतां शोहरतां अल्लाह दी कसमें ढलदा परेशान है। मेरा अल्लाह ते ओ अल्लाह है, मेरा अल्लाह ते ओ अल्लाह है। ओए किन्नियां सालां दे पाकिस्तान ते हुकूमतां करन वाले अल्लाह जेलां च पहुंचा दे। ओ एक गेंद फड़न वाला मेरा अल्लाह चाहे ते वक्त दा हुक्मरान बना देवे। रब दी पहचान कर, रब दी पहचान। जो चाहे जिथे चाहे जिस टाइम चाहे, अल्लाह दी ताकत ही नहीं, जो चाहे अल्लाह कर सकता है। दुआ फरमाओ अल्लाह तरक्कियां देवे, उरूज देवे, अल्लाह पैसा देवे। अल्लाह पाक हमेशा आजिज़ी इनकिसारी अता फरमावे। अल्लाह अच्छा अखलाक देवे, अच्छा अखलाक। अजकल अक्सर बंदियां दा रवैया अपने मुलाजमां नाल एडा सख्त होंदा है। 4 रुपये तेरे कोल ने ते तू इंसान है। जिहड़ा तेरा मुलाजम है उहदे कोल पैसे नहीं, तू उहनूं इंसान नहीं समझदा पिया। दर्जा अल्लाह पाक दे कोलों जिवें तू इंसान है इवें वो भी इंसान है। आप सरकार ने आखिरी वाज अपने सिहाबा नूं अपने अपने मिंबर ते बह के बीमारी दी हालत च आगे है। ओए मदीने वालेओ, ये मेरा पैगाम पूरी दुनिया ते फैला देना। जेड़े इत्थे हैं वो भी सुन लो, जेड़े इस टाइम नहीं हैं वो भी सुन लो। 5 टाइम दी नमाज दा ख्याल रखिया जे। मैं अल्लाह दा नबी दुनिया तो जान लगे हाँ, दसी जाना अपने मुलाजमान दा भी ख्याल रखिया जे, अपने नौकरां दा भी ख्याल रखिया जे, अपने तो थल्ले वाले अमले दा भी ख्याल रखिया जे। आ कईयां नूं कसमें उन्हां नूं नसीब नहीं किसी होटल ते खाना खान लगे हाँ अपना गरीब ड्राइवर नाल बिठा लैन। अगला साडा ऐसी दौलत नूं ऐसी गड्डी नूं जिंदे ते तेरा गुआंढी माड़ा नहीं बह सकता।
نبی علیہ السلام سواری دی مہار پھل یہ کہو سبحان اللہ آئندہ نائی اچھا خلاق اینو آندھی اچھا خلاق سواری دیاں مہاراں کنے پھڑیاں نے جندے پر قرآن آندھے سبحان اللذیم اسرا بعبدہ لیلا من المسجد الحرام سبحان اللہ چلا کو نہیں آندھی تے ایویں ہولی ہولی بیٹھے انا للہ پڑھی جاؤ سبحان اللہ اچھی کہو سبحان اللہ کنے مہاراں پڑھیاں نے کنے مہاراں پڑھیاں نے جندے بارے اللہ دا قرآن آندھے سبحان اللذیم اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی اللذیم بارکنا حولہم ترجمہ سنا دیاں ترجمہ سن لو کنے مہاراں پھڑیاں نے کنے آکھے آپ خدا جبرائیل تو جا جنوں سمجھ آئیے اپنے پیر دی شان سن کے جنوں سمجھ آئیے کسے بندے دے کول اوندہ وڈے پرا دی کوئی تعریف کریں بندہ راضی ہوندہ یار میرے پرا دی تعریف پیا کر دیں کسے بندے کول کوئی بندہ ہوندے ابو دی تعریف کر دیں یار تیرا ابو بڑا چنگا ہے اوندہ اخلاق بڑا سونا ہے نمازی ہے نیک ہے انسان خوش ہوندہ ہے میرے ابو دی تعریف پہ ہوندی تے اپنے سونے سارے جہانہ دے سردار نبی دی شان سن کے اپنے پیر دی شان سن کے راضی ہو جاؤ سبحان اللذیم اسرا بعبدہ دا ترجمہ آکھے آپ خدا جبرائیل تو جام میرے سونے نو لے آ فلک سجدائی نہیں آکھے آپ خدا جبرائیل تو جا میرے سونے نو لے آ فلک سجدائی نہیں سارے قسمیں ٹھانڈ پہ دیو دلن دے پیار کولو راجدائی نہیں دل نبی دے پیار کولو راجدائی نہیں اگلی گلتے غور کرنا اوہ سونے نبی بیٹھے نے براق پہنچے عرشانتے آپ نبی بیٹھے نے براق پہنچے فلکانتے آپ اور کڑے پیغمبر داخلہ گئیں اور کڑا پیغمبر سواری دیاں مہاراں پھڑی کھڑے نبی بیٹھے نے براق پہنچے فلکانتے آپ اگوں پیندی آواز کوئی ڈاک دائی نہیں اگوں پیندی آواز کوئی ڈاک دائی نہیں اور دل نبی دے پیار کولو او حصہ پالو جمعہ پڑھنا آئیو سونے نبی دی شان جے پیار نال سبحان اللہ ہی کہہ دیو دل نبی دے پیار کولو راجدائی نہیں سونے نبی دی اور کنے مہاراں پھڑیاں نے سونے نبی دی زبان ساڑھے واسطے قرآن سونے نبی جی دی زبان ساڑھے واسطے قرآن کسے اور دا بیان چنگا لگ دائی نہیں دل نبی دے پیار کولو راج دائی نہیں اور صدیق
صدیق سچا یار وچ ریا نال غار صدیق سچا یار وچ ریا نال غار کالا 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 نانگ مارے ڈنگ اڈی چک دائی نہیں صدیق سچا یار وچ ریا نال غار کالا نانگ مارے ڈنگ اڈی چک دائی نہیں دل نبی دے پیار کولوں رج دائی نہیں اے کیڑا پیغمبر سواری دیاں مہاراں پھڑی کھڑا ہے اے او لاڈلا پیغمبر جن ایک واراں تاں ویکھیا بیٹھیاں بیٹھیاں آسمان والے قرآن دیاں لڑیاں پرو دیتیاں اللہ کہندے نے قد نارا تقلب وجہک فی السماء اوے لاڈلیاں آسمان والے پیا تکنا میں آسمان تو تیرا چہرہ پیا تکنا اے نشان والا پیغمبر آپ سرکار نے سواری دیاں مہاراں پھڑیاں حضرت معاذ دیاں اکھاں چ پانی آ گئے کہن لگے لاڈلے پیغمبر ساڑے پیر اے بالکل ہی مناسب نہیں سونے تسی پیرو اسی مریداں تسی ساڑے رہنماؤ سونے تسی مہاراں پھڑو تے گلاں چنگیاں نہیں اسی مہاراں پھڑ دے اسی پھابنے میرے پاک محمدیاں اکھاں چ پانی آ گئے آؤ فرمان لگے ہو لوگوں سن لو اوے میرا معاذ سن لے میں قیامت اکرام قیامت تک آن والے انہاں چودھریاں نو تے سرداراں نو قیامت تک آن والے جنہیں بھی دولتاں دے ٹکیاں چار ٹکیاں تے مان کرن والے قیامت تک جنہیں بھی آن والے اللہ دی قسم اوے بھائی پھرو دے رہن والے سارے جہان دے ولی کٹھے ہو جان سارے ولی کٹھے ہو کے ایک نبی دی شان نو ہاتھ نہیں پا سکتے سارے جہان دے ولی کٹھے ہو جان ایک نبی دی شان نو ہاتھ نہیں پا کیوں اوے نبی دا رابطہ ڈائریکٹ رب نال ہوندا ہے اوے نبی دا رابطہ اسے ٹائم ہی نبی دی کال اسے ٹائم سونے رب نال مل جاندی انہوں نبی کیا جاندا ہے اللہ نے اپنے محبوب نو نبیاں دا بھی امام بنا دیتا ہے دل وچ غرور تے تکبر ہے ہی کوئی نہیں سواری دیاں مہاراں پھڑی کھڑے نے میرے پیر سواری دیاں مہاراں پھڑی کھڑے نے میرے پیر اوے بھائی پھرو دے رہن والے ہو اوے کدی تسی مندر تکیا ہوئے تے مینوں بھی دس دیو اوے کوئی چودھری سردار کدی کوئی چودھری سردار اپنی گڈی دا آپ گڑ لا کے کسے محلے دے غریب نو گڈی چ بٹھاندا ویکھیا ہوئے کتھوں لب کے لیاں ایسے سونے اخلاق والے سن میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم آ فرمان لگے نا اوے معاذ قیامت تک آن والے لوکاں نو دسن دیاں جڑے دین والے ہون مسیتاں والے ہون مسیتاں دے خادم ہون مسیتاں دے کاری ہون مسیتاں دے مولوی ہون میں محمد اونا دی کیویں قدر کر کے وکھا رہے ہوں میں انہاں دی قدر کیویں کر کے وکھا رہا ویکھ میرے پاک محمد دا اخلاق صلی اللہ علیہ وسلم آپ سرکار نا جس ویلے طائف اندر گئے نا اے طائف دا علاقہ جتھے میرے پاک محمد درود پاک دی آواز نہیں آئی سارے بولو پیار نال جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار نا طائف والیاں کل گئے نا اینا چولیاں چے وٹے پا لینا اینا میرے پاک محمد نو اینا وٹے مارے اینا پتھر مارے اینا وچوں کسے بھی نہیں آکھیا یار ایندہ گناہ کی کیوں پہ وٹے مار دے ہو کیوں پہ پتھر مار دے ہو ایتھے جنہیں بھی آئے ہو میرے سمیت
ایک بھی بندہ باں کھلی نہیں کر سکتا کہ مینوں بھی وٹے وجدے نے میں نماز پڑھن جانا مینوں وٹے وجے نے میں جمعہ پڑھنا نا مینوں اوتھے پتھر وجے نے میں زخمی ہو گیا او ویکھ جیندا کلمہ پڑھیا جیندا نام محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار نو اینے پتھر مارے حضرت زید نال سن رضی اللہ تعالیٰ عنہ اوتھوں باہر آئے نا اگے کھجوراں دا باغ آ جاندا ہے انج کر کہ طائف تو کافی دور جا کے باہر ایک کھجوراں دا باغ آ جاندا ہے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم ایک کھجوراں دے باغ اندر ایک پاڑی دا کنواں ہے نا سرکار جا کے انج کر کے اپنے پیر مبارک اے پانی دے کنویں دے وچ لٹکا لینا صحابیاں دا میں ویکھن دیاں پانی اچھل اچھل کے آپ ہی پیر صاف کیتی جاندے تھلوں پانی اچھل اچھل کے نا آپ ہی میرے پاک محمد دے پیر آپ ہی صاف او اے تے سونے دنیا تے ہیں حالے میرے سونے نبی نے دنیا تے آئے نہیں ہوں اماں جی آمنہ بیان کر دیا نے ایک دن مکے دیاں عورتاں باروں کنویں تو پانی لین گئی نا میں بھی انہاں دے نالاں اماں جی آمنہ کہن لگیاں نال دیاں عورتاں بوکا پر پر کے پانی دا بار کر دیاں سن میری واری آئی نا جے میں بوکے دے ولے ہونیاں بوکا پانی دا پھر کے پی بار آگے حالے میرے نبی دنیا تے آئے نہیں نا اماں جی آمنہ کہن لگیاں اے پانی دا بوکا پی پھر کے باراں لگ پہ حالے میرے نبی نا اپنی امی جان دے پیٹ اندر سن اللہ دی قسم پہلوں اللہ نے شانہ پہلے ہی عطا کر دیتیاں اے تاں پھر میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار نا کنویں تے بیٹھے سن حضرت زید کہن لگ ایک بڑا سونا نوجوان سامنے آ کے کھو جاندہ ویکھی جاندہ تے ویکھ کے آندہ سونے چہرے والے تیرا چہرہ ایڈا سونا لگدا ہے کہ دل کردہ میں ویکھدا ہی رہواں ایڈے سونے چہرے والے میرا جی کردہ میں تینوں ویکھدا رہواں جے میں تیرے لتاں والے ویکھنا پیاں تیرے ہتھاں والے ویکھنا پیاں تیرے ہتھاں پیراں چوں خون پیا وگدا ہے میں ویکھنا تے خون سمدا پیا پریشان کی کر بیٹھے ہو کیڑی غلطی کر بیٹھے ہو میں تہاڈا چہرہ ویکھنا تے سارا کچھ ہی بھول جانا وا ہتھاں پیراں والے میں نا میں ذہنی طور تے پریشان آپ سرکار فرمان لگے تو ہیں کون یہ گا کون ہے آندہ سونے چہرے والے اور پیارے مکھڑے والے اے جڑے باغ چے بیٹھے ہو نا اے جڑے کنویں تے بیٹھے ہو اے جنہ بھی باغ ہے سارا میرا میں باغ دا مالکاں سونے نبی کہن لگے ہو سونے ویر بے میرے کول میں دسنا واں کہ میں کی کر کے آیا اے نوجوان بہ گیا سن لو دھیان نال ادھروں جبریل بھی آئے نے ترلے ماری جاندے نے جبریل ترلے ماری جاندے آندہ سونے تواڈے جسم جو خون نکل رہے ہیں ساڑھے کلوں ہی برداشت نہیں ہو رہے ہیں تواڈے جسمیت ہر جو خون نکل رہے ہیں ساڑھے کلوں ہی برداشت نہیں ہو رہے ہیں جبریل کی آندہ سونے ایک دفعہ مینوں اشارہ تانی اجازت دیوں جے میں نہ طائف والیاں دوواں پہاڑاں چے رہ کے جی میں چکی آٹا پیس دیئے اے میں پیسا نہ تے جبریل مینوں بھی کنے آکھنا ایک وارن اے میں لاڑنا لیں اشارہ تانی کہہ دے جبریل جو تیرا دل کر دے کر لیں
بس نہیں کہہ دیں جے میں سارا پہاڑ جھک کے نہ دے اتے نہ سٹاں مینوں جبریل کنے کہنا سونیا تانوں پتہ ہے اللہ نے مینوں کنی طاقت دے دیتی ہے حضرت تواڈے جسم چوں خون آ رہے ہیں مینوں اجازتاں دے ساڈے ورگا ہوندا آندا چھیتی کر وینا کنوں پہ ہیں حالے بھی پوچھنا پہ ہیں اے کوئی پوچھن والی گل ہے ویکھ میرے پاک محمد دا اخلاق اوے سونیا منہ دا میٹھا ہونا ہی چنگا اخلاق نہیں ہو لوکاں نوں معاف کرنا ایندا نام ہی اچھا اخلاق ہے جنی وار بھی کوئی ظلم کریں انہوں معاف کرنا ایندا نام ہی اچھا اخلاق ہے سونے نبی دا صحابی آندہ سونیاں کوئی بندہ بار بار جو پریشان کریں انہوں کنی گوارا معاف کریے تسی حدیث پاک دے الفاظ تے غور کرنا سونے نبی پاک نے آکھیں سابعین مرن اوے پوچھن والے جے میرے کلوں پوچھ لے آئی کنی وارا معاف کریے جے کوئی بندہ ایک دن وچ تواڈے نال 70 واراں بھی زیادتی کریں ایک وار نہیں 2 وار نہیں آکھیاں ایک دن وچ جے کوئی 70 واراں بھی زیادتی کرے نا میں اللہ دا نبی دسی جاننا ایک دن چے 70 واراں ہی معاف کر دیو آج معاف کرو گے اوے پائی پھرو درن والے آج معاف کرو گے کل معاف کیتے جاؤ گے آج معاف کرو گے کل معاف کیتے جاؤ گے آج معاف کرو گے کل معاف کیتے جاؤ گے سونے نبی دنیا والیاں اپنا اچھا اخلاق ایک آئیڈیل دے طور تے پیش کیتے اینا ظلم حضرت زید کہن لگے نام آندہ میں سونے نبی پاک دیں پیراں چوں جتا لان لگیاں پیر وچوں میں جتی اتاری سونے دے جتی مبارک خون دے نال لات پالتے اینا خون وگے لیکن سرکارہ کیا جبریل نانا پارنا چکی جبریل پارنا حلامی جبریل نانا جذباتی نہیں ہونا ادھروں اسرافیل آندہ حضرت اینیاں طاقتاں ساڑھے کولنے 10 میں کرنا چے مولا کے طائف والے پھوک مار دینا آ فرمان لگے نانا اوے پائی پھرو دے رہن والے نبیاں دے حوصلیاں تو میں قربان جاواں اللہ پاک نے نبیاں نو انبیاء نو اللہ نے حوصلہ ہی بڑا عطا کی دیں جیسا ٹائم جناب ابراہیم علیہ السلام نو اینا نمرودیاں نے اے کرتا اتاریاں نام اونی دیر تو پہلاں چوپ چاپ رہی جیسا ٹائم اینا ظالمان ابراہیم علیہ السلام دا ابلیس بیمان نے آکھیا ایندہ کمیز اتار لو آکھیا کا دے واسطے وہ آندہ اے جسم تے کرتا نہیں ہوئے گا اینو چھیتی اگ ساڑ دے وے گی تکلیف زیادہ ہوئے گی اینا کرتا اتارے سامنے جبریل آکے دیوار بن گیا آندہ حضرت ہون تے کرتا بھی اتارے آگئے ہون تے کرتا بھی اتارے آگئے اے جنتی کرتا تے میں لائے آندہ حضرت جن ایک بارام ذرا منو اشارے نال اجازت دیو میں وینا کہ میں تو انو اگ چے سٹ دینے جے میں پار نال انکار کی اگ چک کے پیشائنا دے سر چے نہ سٹاں جبریل منو کی نیا آکھنے ایک بار اجازت دیں میکائیل آندہ حضرت اسے ٹائم میں بدل لیا کے می پاکیں ہونے اگ بھجا دینا اسرافیل آندہ میں پھوک مار کے ساری اگ نمرود کر سوٹ دینا آ فرمان لگے فرشتیوں درمیان چے آڑ نہ بنو درمیان چے
دیوار نہ بنو اج پیچھے ہو جاؤ اے تانوں اگ دیاں لائٹاں اینی جنی تپش نظر آ رہی اوے جبریل سن لے اگ دیاں لائٹاں نالوں اللہ دی قسم خلیل نے کیسا جواب دیتا ہے آ فرمان لگے اوے جبریل اگ دیاں لائٹاں نالوں این دی تپش نالوں اینا اگ دی تپش اندر اینا زور نہیں ہوں اینی اگ دیاں لائٹاں تپش نہیں مار رہیاں جنہ ابراہیم دا جی ایمان پیا جوش مار دے آنچوں پرے ہو آج خلیل جانے یاؤں رب جلیل جانے نبیاں دے حوصلیاں تو قربان جاواں آ فرمان لگے جبریل نانا اوے جبریل میں دعا دے لگا اللہم اہدی قومی فإنہم لا یعلمون ویکھ میرے پاک محمد دا خلاق اینا پتھر مارے میرا سونا نبی دعاواں دیتی جاندہ اینا پتھر ماریں اینا وٹے ماریں سرکار دعاواں دے کے واپس آئے نا اے نوجوان سامنے بیٹھا آندہ حضرت میں پوچھنا چاہنا کر کی بیٹھے ہوں آ فرمان لگے اوے باغ دے مالک جو میں اتھے گناہ کیتا ہے میں تینوں دس دینا میں کی کر کے آیا اے منو پتھر کیوں وجے آکھیا دسوں سرکار دیاں کھانجے پانی آ گئے آ فرمان لگے میں آکھیا لوگوں جہنم نو نہ جاؤ جنت رائی بن جاؤ لا الہ میں آکھیا قولو لا الہ الا اللہ لوگوں کلمہ پڑھ لو میں اللہ دا نبیاں اے نوجوان چھتی نالی کھڑا ہو جاندہ آندہ سونے مکھڑے والے جے کہہ کے آئے جے سونے او نانی منیا میں مننا اشہد اللہ الہ اونا نہیں منیا اونا دی قسمت میں کہنا اشہد اللہ الہ الا اللہ میرے پاک محمد دا سینہ ٹھر گیا میرے نبی دا دل ٹھر گیا پوچھن والے بعد اندر پوچھیا سونے تو آڈی زندگی اندر سب تو مشکل کڑیاں کیڑیاں آئیاں آ فرمان لگے تیف والے دن دوسرا صحابی آندہ سونے آج تکرام تو انو سب تو زیادہ خوشی کڑے دن ہوئی آ فرمان لگے تیف والے دن طائف والے صحابہ حیران سونے دن ایک کیے آندے پیجے خوشی بھی او دن ہوئی آ فرمان لگے جنہوں نہ پتھر مارے سن ایک نے کلمہ پڑھے ہے منو خوشی اس تو بھی زیادہ ہو گئی سی ویخ میرے پاک محمد اخلاق صلی اللہ علیہ وسلم سرکار اندر اللہ نے حوصلہ نہ رکھے ہیں اوے زبان نال بھی مٹھا ریا کر زبان نال بھی مٹھا بولیا کر اللہ دے پاک پیغمبر جناب محمد درود پاک دی آواز آ جائے ایک باری سارے پڑھ لو جناب محمد اللہ سونے مدینہ شہر اللہ جنہیں آئے ہوں اللہ تنوں مدینے دیاں گلیاں دیاں زیارتاں کرا دیں جتھے سرکار ٹر دے رہنے اللہ جنہیں آئے نہیں انہوں اتھوں دیاں زیارتاں کرا دیں جتھے توڑے یار نمازاں پڑھ دے رہے اللہ جنہیں آئے نہیں مکے دی دھرتی وخا دیں جتھے مکے دی دھرتی تے تیرا کر بیت اللہ ساڑھا خانہ کعبہ قبلہ اینا سارے نو مکہ مدینہ وکھا دیں بابا جی سامنے موتی پرو دیتے بابا جی مدینے نو ویکھیا ٹھنڈ پا دیتی بابا جی سامنے آندنے میرا جی کردہ میرا دل کردہ او ساوا گنبد اکھیاں وچ پھردہ میرا جی کردہ میرا دل کردہ او ساوا گنبد اکھیاں وچ پھردہ او جن ساری دنیا
ठार दिती मेरा भी ठंड पान नू जी करदा ओ जिथे सुता है अल्लाह जी तेरा नबी अबू बकर उमर उस्मान सभी सब माइयां ते असहाब सभी मेरा भी उथे मर जान नू जी करदा सोने अपने यारां नू आखिया ना मेरे सिहाबियों सुन लो तुसां रात मदीने दी धरती ते पैरा देना सिहाबा किराम पैरा देंदे पैरे एक नौजवान घोड़े ते बह के आ रहे हैं बड़े टौर दे नाल सिहाबा आख्या रुक जा तू कौन है अगों अखां कढ़ दे आंदा तुसी कौन हो मैनू पुछन वाले मैं सरदार हां तुसी कौन हो रोकन वाले सिहाबियां दा सरदार ते पिछा पिछा थले उतरिया सरदार ते पिछा पिछा थले उतरिया हुण बोली ना वरना कुछ भी हो सकदा ओ जो भी सी ओनू पता नहीं है दर पाक मुहम्मद दे मुरीद सन ओ जो भी सन ओनू पता नहीं ए ते कसमे पहाड़ां दे नाल टकरा जान वाले ने उन्हां कहा थले उतरिया जो भी है सानू साढ़े सोने दा हुक्म है असी सरकार दे हुक्म नू सलाम करने थले उतर आया सिहाबा ले आके मस्जिद च बन दिता सुबह नमाज दा टाइम सोने नबी आए मस्जिद दे अंदर आपने वेख्या एक बंदा कैदी बनाया बन्नी खड़े ने आप फरमान लगे हो सिहाबियों पता जे किन्नू फालिया जे आंदने सोने ए जो भी है जिथों भी है असी नहीं जानते असी तुहाडे हुक्म नू सलाम करके विखाया आप फरमान लगे आम नहीं जे ए आम नहीं जे ए चौधरी जे सरदार जे आम नहीं जे लिहाजा इनदे वास्ते कोई बंदा खाना ना ले आए इनदे वास्ते कोई बंदा दुध ना ले आए सिहाबी कहन लगा सोने आपां इनू भुखा नाल मारना इनू प्यासा नाल मारना आप फरमान लगे नहीं नहीं मैं मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह दी जमीन ते भुखा देन नहीं आया मैं अल्लाह दा नबी लोकां नू प्यासा देन नहीं आया मेरे पाक मुहम्मद तो वड्डा अल्लाह दी जमीन ते रहम करन वाला किवें मां जम सकती है मेरे सोने नबी तो वड्डा अल्लाह रहम करन वाला कौन बंदा जमीन ते हो सकदा है आ फरमान लगे नहीं मैं जाना इंदी मेहमान नवाजी मैं मुहम्मद आप ही करांगा तुसी भी मेहमान नवाजियां करया करो मेहमान आए ना उनकी मेहमान नवाजी करया करो शौक नाल ज़ौक नाल नबी पाक दा फरमान जिस बंदे ने मेहमान नवाजी की थी मेहमान राजी निकल गया घर विचों आसमान तो रहमान राजी हो जाएगा इत्थे मेहमान आंदा इत्थे मेहमान आंदा ते मत्थे ते वट पै जांदा इत्थे मेहमान आंदा असी परेशान हो जाने ओए सोनिया मेहमान अपनी किस्मत लैके आ रहा मेहमान हो सकदा अल्लाह मेहमान दी वजह करके अल्लाह तुहाडे घर च बरकतां पा दे हो सकदा मेहमान दी वजह करके अल्लाह तुहाडे घर च रहमत दा नज़ूल कर दे हो सकदा मेहमान दी वजह करके अल्लाह तुहाडे घर दियां मुसीबतां ते परेशानियां मेरा सोना अल्लाह घर चों निकाल दे हो सकदा मेहमान दी वजह करके अल्लाह तुहाडे घर चों अज़मैशां ते बीमारियां मेरा सोना अल्लाह दूर फरमा दे आ फरमान लगे ना ना इंदी मेहमान नवाजी मैं करनी मेरे पाक मुहम्मद दरूद पाक दी आवाज़ आए जनाबे मुहम्मद सल्लल्लाहु
सल्लल्लाहु अलैहि वसल्लम इहदे करीब कहना आ फरमान लगे सुमामा उतां वेखे ना मैं कौन मेरे बल्ले वेखो आ फरमान लगे सुमामा ओए चौधरी साहब उतां मेरे बल्ले वेखे ना मैं कौन सुमामा उतां नहीं वेंदा उतां सुमामा वेंदा नहीं इन्ना गुरूर है सुमामा च तां तकदा नहीं आंदा मेरे कोलों उठ जाओ मेरे सामने ना बवो मैं तुहानू नहीं वेखना मेरे कोल ना बवो आ फरमान लगे सुमामा यार समझ के गल कर सोच के बैठा किथे आ मदीने बैठे आंदा मेरे सामने मदीने दा भी ना लवो मेरे सामने आप भी ना बवो मेरे सामने मदीने दा भी ना लवो मेरे सोने नबी उठ गया आराम नाल मेरे सोने प्यारे लाडले पैगंबर ये नहीं आख्या मेरे सोने ने अपने यारां नूं ये किवें वखी परने पिया बोलदा इनू फड़ के चार ला छड्डो मेरे नबी चाहते ते कह सकते सन क्यों और सोने दे यार शेरे खुदा वर्गे दलेर कोल बैठे सन अबू बैदा वर्गे कमांडर कोल बैठे सन जो चाहते सरकार कहते आप सरकार चुप करके उठ गए अगला दिन फिर पिया आप फरमान लगे कैफा हालो कम ओए सुमामा मेरे मस्जिद दे मेहमान तेरा की हाल है आंदा मेरा कोई हाल नहीं छड़ना ही ते छड़ मारना ही ते छेती मार नाल धमकी ला देंदे आंदा छड़ेगा एहसान दा बदला एहसान जे मारेगा मैं कोई आम नहीं हूं मैं चौधरी हां मैं सरदार हां मेरे पीछे हैं बदला ले लैणगे इस मामा नू की पता है मेरे पीछे कौन ने ते जिन्नू कह रहा इहदे पीछे कौन है ओए सुमामा तेनू दस्या किसे ना आना किन्नू पिया एक बदबख्त ना बड़िया मेरे पाक मुहम्मद दी मस्जिद च अंज करके ओने बुरा ज़ेन लैके वड़िया आंदा नबी पाक माज़अल्लाह सजदे जान गई मैं तलवार मार के सजदे दी हालत च पाक मुहम्मद नू शहीद कर दियांगा बुरा ज़ेन लैके मसीते वड़ गया इधर मेरे पाक मुहम्मद जो सजदे दी हालत च गए जालम अगे पैर पटन लगा अल्लाह ने आख्या जमीन ने तेनू पता नहीं मेरे यार वाले प्या पैर पटदा ही जमीन ने वेरी किन्नू पई तेनू पता नहीं किधर पैर पटू जमीन आख्या सोने अल्लाह हुक्म कर इनू अपने च गर्क करा की करा आख्या ना गर्क नहीं करना इहदे दोवें पैर ही थल्लों पकड़ ले हिले ना अगा पैर पट्टे ना पिछा पैर पट्टे इहदे दोवें पैर ही पकड़ ले जमीन इहदे दोवें थल्लों पैर ही पकड़ ले ओए सुमामा तेनू पता नहीं मैं धमकी किन्नू ला रहा वेख मेरे पाक मुहम्मद दा हौसला वेख मेरे पाक मुहम्मद दा अखलाक आ फरमान लगे मेरे सहाबियों इवें करो यार सुमामा नू छड़ दियो सिहाबाएं दियां हाथ कड़ियां खोलियां रस्सा खोलिया ते टुर पिया पिछा मुड़ के वेंदा नहीं इन्ना गुस्से दा भरिया जो टुरिया मदीने तो बाहर निकलिया अगे खजूरां दा बाग जाके बाग च खो गया हुण सोची पै गया जिस टाइम बंदा सोची पै ना कसमें गल समझ आ जांदी है जिस टाइम बंदा सोची पै जांदा उदों समझो गल बनन लगी हुण उत्थे खलो के दिल विच ऐ सोचां दौड़ावंदा दुश्मन ते नहीं कोई रहम कमावंदा ओथे खलो के दिल विच हुण सोचां दौड़ावंदा दुश्मन तेज नहीं कोई रहम फरमावंदा मैं करदा रहा सख्ती पर नरमी वखावंदा ए खुलक गवाही देंदा अहमद सज्जार दी पिछा मुड़ पिया सिहाबियां दा भी हों
ہون لگ گیا ہے ہون تینوں پوچھاں گے پھر پیچھا بدماش مڑیا آندے صحابہ نو کی پتہ ہے مڑیا نہیں آ رہا بلکہ موڑن والا موڑ کے لے آ رہے آپ فرمان لگے صحابہ کہنے لگے سونے آؤ پھر مڑیا آندھے ایک صحابی آندھے سونے ہون میں نہیں بڑھ لانگا آپ فرمان لگے نا انہوں کچھ نہیں آکھنا آپ دلین دیواندہ کی سامنے آکے کھو گیا آپ فرمان لگے ایویں تمکیاں لاندہ پیاسا گیا نہیں ہوں ان جاندہ نہیں ہوں سو ماما رو پہندے آندھے سونے نبی جی اوہ پیارے نبی جی ہتھاں دیاں ہتھ کڑیاں کھولیاں جے دل تے ہاتھ کڑیاں لا لیاں جے ہاتھاں دیاں ہاتھ کڑیاں کھولیاں جے دل دیاں ہاتھ کڑیاں لا لیاں جے آندہ کیے سونے آندہ انہوں کلمہ پڑھا کے مسلمان کر لو ہون اپنا مرید بنا لو ویخ میرے پاک محمد دا خلاق اللہ دا قرآن میں نہیں دہائی دے رہے ہم وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ پھر کہا دیو سبحان اللہ اپنے پیر دی شان میں گل مکان لگا جان لگیاں دو چار سونے اپنے پیر دی شان چے دو چار شیر سنا دیاں ایک میرے یار دا ڈر آگے ایک بارے تسی سونے نبی دی شان چے اڈوان اسی کہہ دیو سبحان اللہ میرے سونے نبی دے چرچے اللہ نے سارے جہان تے کیتے نے کہ نہیں سارے جہان تے کیتے پھر میں نوں کہہ لین دے جیڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونے تیرے نے جیڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونے تیرے نے تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونے تیرے نے مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومنا دے سینے وچ ویکھیا اساں تینوں مومنا دے سینے وچ ویکھیا جتھوں لنگ جاوے مہکن تھاواں چرچے تیرے نے سونے تیرے نے غاراں وچ ویکھیا تے یاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا غاراں وچ ویکھیا تے یاراں وچ ویکھیا اساں پھلاں دی بہاراں وچ ویکھیا باغاں دیاں مست بہاراں چرچے تیرے نے سونے تیرے نے تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونے تیرے نے دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا سب ایتاں نے تیریاں اداواں چرچے تیرے نے سونیاں تیرے نے کل نبیاں نو رب فرش تے ویکھیا تینوں رب رج رج فلک تے ویکھیا کل نبیاں نو رب فرش تے ویکھیا تینوں رب رج رج فلک تے ویکھیا تیرے رب نو بھی تیریاں نے چاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.
سارے بھائی تامن فرماؤ رب دا نواں نواں گھر تعمیر ہو رہا ہے اتنے ہلے بڑے ہی پیسے کی لوڑ ہے اپنا اپنا حصہ نا 50-100 روپے 500 روپے کوئی فرق نہیں پہنتا بڑے سامنے ہلے کنا کم باقی پہ بڑی اکھاں دے سامنے کام ہو رہے ہیں ضرور سارے حصہ پانا نیکی سمجھ کے ثواب سمجھ کے سارے میرے ویر دل کھول کے تامن فرمانا ساتھی آ رہے ہیں چولی پھیر دے پینے کوئی میرا پرا بھی نہ کوئی بھی اس نیکی تو محروم نہ رہا جے اپنا جان لگیاں 50-100 روپے صدقہ دے کے جانا اللہ قبول فرمائے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم ربی شرح لی صدری ویسر لی امری وَحَلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي اللہم رب زدنی علما اللہم رب زدنی عملا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم حاجی مرزا اورنگزیب صاحب عمران ظفر صاحب انہاں واسطے دعا فرماؤ جنہاں نے اے مسجد جگہ دیتی ہے پروفیسر ظفر محمود صاحب رحمت اللہ علیہ اور اے جنہ نے اس مسجد نو جگہ دیتی ہے انہوں نے پائی مبارک ہوئے اللہ نے انہوں دی اس نیکی نو اللہ نے 4 چن لائے نے دیکھو ماشاءاللہ مسجد بھری ہوئی ہے اور دعا فرماؤ اللہ انہاں واسطے اس مسجد نو ہر مصیبت کولوں اللہ ہر مشکل کولوں ہر پریشانی کولوں ہر بیماری کولوں اس نیکی دی وجہ کر کے انہوں ہر شر کو محفوظ فرما لے اور دعا فرماؤ مرکزی جامع مسجد انتظامیہ اور خصوصاً مولانا میاں مواز صاحب اور ساری انتظامیہ نے رل مل کے اللہ دا گھر بنوایا ہے کوشش کی تھی اور جننے تسی میرے بھائی آئے ہو میرا بھائی عتیق الرحمان صاحب دعا فرماؤ اللہ اس میرے بھائی نے نیک بیٹا عطا فرمائے میں بھائی پھرو دے یارو پراؤ میرے ویرو میں حیران ہاں کہ میں جمعہ ہر پڑھانا شام کوٹ میرے پیچھے میرے یار جمعہ پڑھ دینے لیکن انہوں دی محبت تو میں حیران ہاں او کوٹھا کلالاں کتھے کننا سفر ہے اتھو میرا یار بھائی ابراہیم کنی سردی تے بیچارہ جمعہ پڑھن پیچھے آ گئے میرا یار عابد سریسراں تو قافلہ لے کے پہنچ گیا اور میرے یار اٹاری ورک تو میرے یار آئے نے میرا یار پائی امیر حمزہ اور پائی اشرف دعا فرماؤ اللہ انہاں دے والد محترم اللہ جنت اعلیٰ مقام عطا فرمائے میرا یار ایڈوکیٹ بھی ماشاءاللہ میرا یار آیا ہے اللہ اندانا کتھوں سفر کر کے میرے یار پیچھے آئے نے حالانکہ میں ہر جمعہ اتھے ہی پڑھانا لیکن تہاڈی محبت سی مینوں دسیا گیا سی اساں پرچی پائیے قرآن دادی کیتی تیرا نا نکلے ہیں ورنہ میں جمعہ شاید نہ دیندا میں جدوں اے سوچیا بھی جدوں اتوں منظوری ہوگی ہون میں کہوں کہ میں جرا آکھاں بھی نہیں ہاں چلو میں آ گیا چلو جو کچھ میں ٹوٹے پھٹے الفاظ میرے منہ چوں نکل گیا نے ربنا تقبل منا اللہ قبول فرما لیں اور اللہ مینوں بھی تے تہانوں بھی اللہ اندے تے عمل دی توفیق عطا فرمائے کدی بھی اچا بول نہیں بولنا ورنہ رول جاؤ گے جویں گلیاں دے ککھ رولدے نے کدی بھی نیکیاں کر کے بھی نیکیاں تے مان نہیں کرنا ورنہ رول جاؤ گے کدی بھی پیسے تے مان نہیں کرنا ورنہ رول جاؤ گے کدی بھی تکبر دی چادر صرف اللہ دی شان ہے تکبر کرنا صرف اللہ دی شان ہے تسی جو کچھ بھی ہو انسان مرن والا ہے او رحمان ہے او سبحان ہے او آج بھی کل ہے کل بھی کل ہے
ਉਹ ਅੱਜ ਵੀ ਅਜ਼ਮਤ ਵਾਲਾ ਹੈ, ਉਹ ਕੱਲ ਵੀ ਅਜ਼ਮਤ ਵਾਲਾ ਹੈ। ਅਸੀਂ ਅੱਜ ਵੀ ਮੁਰਦਾਬਾਦ ਹਾਂ, ਅਸੀਂ ਕੱਲ ਵੀ ਮੁਰਦਾਬਾਦ ਹਾਂ। ਸਾਡੇ ਤੋਂ ਅਗਾਂਹ ਨਸਲਾਂ ਆਉਣ ਵਾਲੀਆਂ ਕਿਆਮਤ ਤੱਕ ਸਾਰੀਆਂ ਮੁਰਦਾਬਾਦ ਨੇ, ਕੱਲਾ ਅੱਲਾ ਹੀ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਹੈ। ਕੁੱਲੁ ਮਨ ਅਲੈਹਾ ਫਾਨ व यबका वजह रब्बिका ज़ुल जलाली वल इकराम। ओए कदी तकबर ना करी वरना रुल जाएगा। मैं फिर डंके दी चोट कह रहा, कदी गरूर वाला जुमला ना बोली वरना रुल जाएगा। किसी भी मामले च ये तकबर सिर्फ अल्लाह दी शान है। दुआ फरमाओ अल्लाह ऐस मस्जिद नूं क़यामत तक आबाद फरमाए। जिन्ने साथी तुसी माशाअल्लाह आए हो दूर दराज तो सफ़र करके, मैनू सारिਆਂ ਦੇ ਨਾਂ नहीं आंदे, अल्लाह सब दा आना बैठना अल्लाह अपने दरबार च कबूल फरमाए। सुबहान रब्बिका रब्बिल इज़्ज़ति अम्मा यसिफून व सलाम वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।